السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم و شکر دے نال اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید ہے تساں ٹھیک ہووگے، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنا شروع۔ تے رات the time ہویا ہے تے میں اپنے کمرے چ ہاں تے میں ایہہ میسج تہاڈے تک لازمی پہنچانا ہے تے تاکہ کسے دا بھلا ہو جائے، کسے دا بھلا ہو جائے، تے کسے دا وی بھلا ہو جائے تے میرے واسطے بڑی گل ہے۔ تے اج مطلب کوئی ولاگ نہیں ہے، نیکی دی گل شیئر کر رہے ہاں۔ نیکی دی کر لو تے اللہ دی نشانی کر لو، تے اوہ تہاڈے کول شیئر کر رہے ہاں۔ تے اج 20 تاریخ ہے، بروز ہفتہ، کل اتوار ہے، 21 تاریخ ہے۔ تے ساریاں نوں پتہ ہونا ہے، کل سورج گرہن لگنا ہے دن نوں۔ اوہدا ٹائم ٹیبل میں تہانوں دسنا۔ اوہدا ٹائم ٹیبل تقریباً صبح 9 وجے 26 منٹ تے شروع ہونی ہے۔ اوہدا عروج ہونا ہے 10:30 وجے، 11 وجے، تے اختتام ہونی ہے 12:45 وجے، ختم ہو جانی ہے۔ تے ایہدے دوران مطلب تہاڈے نال گزارش ہے کہ گھراں وچ رہو، ایہنوں ویکھنے دی کوشش بالکل نہیں کرنی۔ مطلب عام جیہڑے بندے اسی رہنے آں، جیہڑے بندے ویکھدے نیں اوہ مطلب ماہرین، اوہ وکھری ہے، اوہ اپنی پوری احتیاط کر کے اوہناں کول مطلب ہوندے نیں سارے، دوربیناں ساریاں ہوندیاں نیں تے اسی ویکھ نہیں سکدے۔ تے ایہناں نوں ویکھنے دی کوشش بالکل نہ کرو تے اپنیاں کھڑکیاں دروازے بند رکھو تاکہ جیہڑی سورج دی مطلب روشنی تے نہیں ہوندی، باقی جیہڑیاں ہوندیاں کرناں ہوندیاں نا، اوہ ہوندیاں نیں، تے تاکہ اوہ مطلب نہ آون جتھے اسی رہنے آں۔ تے اگے پردے وغیرہ کر لو۔ تے اوہدا اک اسم مبارک ہے جیہڑا پڑھیا جاندا ہے۔ ایہہ اللہ دی نشانی ہے، سورج وی اللہ دی نشانی ہے تے چن وی اللہ دی نشانی ہے۔ اللہ ایہہ نشانیاں تے اللہ کہندا، اگے ویکھ لو، مطلب 2020، 2020 دا کوئی پتہ لگیا؟ اج ایہہ مہینہ ہے، ایہہ مہینہ ہے، بس مہینے دا پتہ لگدا ہے، کوئی کم ہوندا نہیں ویکھیا اج تائیں اسی۔ تے مطلب ایہہ مہینے چ اسی ایہہ کم کیتا، کوئی نہیں کیتا، گھر ہی بیٹھے آں۔ اللہ نے پوری دنیا نوں گھر بہا چھڑیا۔ امریکہ اسی سمجھدے سپر پاور ہے۔ جدوں کرونا شروع ہویا نا، اٹلی ہائی لیول تے ہا، اٹلی پہلے نمبر تے جدوں ہا، اسے امریکہ اک کیس we نہیں آہا۔ جس امریکہ جوں شروع ہویا کیس، ایہہ کرونا وائرس، اک دم ہائی لیول تے آ گیا، ساریاں نوں اتے آ گیا۔ اوہ اللہ نے کاہاں سے کیتا ہے؟ اللہ کہندا پوری دنیا سمجھدی ہے سپر پاور امریکہ ہے۔ اللہ کہندا سپر پاور اوہ نہیں ہے، سپر پاور میں ہی ہاں۔ تے اللہ نے نشانیاں دسیاں نیں سانوں۔ اللہ کہندا جیہڑا آخرت دا عذاب ہے اوہ تاں ہے ہی ہے، بل تہانوں میں تھوڑے دنیا دے وی ڈراواں دا تاکہ تسی میری طرف آوو۔ اللہ تے بہانے ڈھونڈدا۔ اللہ کہندا میرا پیارا حبیب دا جیہڑا امتی ہے نا، اوہ کسے طریقے میرے ول آوے، اوہ اگ توں بچ جے۔ اللہ 70 ماواں توں زیادہ پیار کردا ہے۔ تے اک ماں مطلب بچے نوں کنا پیار کردی، تسی سمجھدے ہو، اوہ 70 ماواں زیادہ پیار کردا ہے۔ تے اوہ اپنے بندے نوں چاہندا وے دوزخ ہی جائے، ہرگز نہیں چاہندا، اوہ بہانے ڈھونڈدا ہے۔ باقی ساڈے کول ٹائم ہی نہیں ہے دعا منگن دا، اللہ کولوں اپنے گناہ دی معافی منگن دا۔ تے اللہ نشانیاں بھیجدا ہے۔ اللہ کہندا ہے سورج ہے، صبح طلوع ہوندا ہے چڑھدے والے پاسوں، اسی چڑھدا اوہنوں کہندے آں۔ تے اسی کدے ویکھیا اوہ لہندے والے پاسوں طلوع ہوندا؟ نہیں ویکھیا کدے۔ ایہہ اللہ دے حکم دے پابند نیں، ایہناں نے اللہ دے حکم دا مننی ہے۔ تے اسی چھڈے اللہ دے حکم نوں۔ اللہ سانوں کہندا نماز پڑھو، اسی نہیں پڑھنی۔ اسی فخر نال آکھدے آں میں نماز نہیں پڑھدا۔ سانوں کوئی بندہ آکھے نا نماز پڑھ لے، اسی آکھ توں کون ہے وڈا نمازی؟ اسی اگلے نوں وی فیر کہنے آں، ایہہ نہیں چلو ٹھیک ہے پڑھ لیندے، تسی پڑھدے ہو ٹھیک ہے، تسی بڑا اچھا کم کردے ہو۔ نہیں، توں کون ہونا ہے، توں وڈا نمازی، انج اونج۔ تے ایہہ جیہڑا ہویا نا ٹائم، ایہہ معافی منگن دا ہے تے اللہ کولوں اپنے گناہ دی سچی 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 توبہ کرن دا ہے۔ اللہ نے حد نہیں رکھی مسلمان واسطے، ساڈے واسطے، کسے واسطے وی، غیر مذہب واسطے وی۔ اللہ کہندا بھاویں غیر مذہب ہے، اک وار توں سچی توبہ کر لے، میں تیرے سارے گناہ معاف کرنا دا۔ توں جوا کھیڈے ہے، شراب پیتی ہے، زنا کیتی ہے، جڈے توں وڈا گناہ ہے نا، اوہ معاف کرنا دا۔ تے اللہ کہندا بھاویں توں 70 سال دا ہے، 80 سال دا ہے، ایہہ نہ آکھیں میں 80 سال دا، میری توبہ قبول نہیں۔ اللہ کہندا کوئی حد نہیں ہے، توں پوری زندگی گناہ کیتے نیں، آخری وقت تے تیرا وقت نزع آ گیا، توں معافی منگ، میں تیری معافی قبول کراں دا۔ اللہ تے اینا پیار کردا ہے اپنے بندے نال۔ تے بندہ ویکھ لو کیہڑے کماں چ مصروف ہے، پیسے، لالچ، بغض، حسد، ایہہ چیزاں ساریاں اوہنے دل چ رکھیاں نیں انسان نے۔ ایہہ فلانا بندہ ایتھے ککن پہنچ گیا، ایہہ ککن پہنچ گیا۔ تے ایہہ ذرا دھیان رکھو کہ اللہ سانوں ایہہ نشانیاں وکھا کے اپنی طرف مائل کرنا چاہندا ہے کہ اجے وی وقت ہے تہاڈے کول، اجے وقت گزریا نہیں ہے، اج تے وقت ہے، بلکہ کوئی پتہ نہیں ٹائم دا۔ تے ارے وقت ہے، معافی منگ لو، سچی دل دی توبہ کر لو تے اللہ ضرور معاف کرے دا۔ اللہ اپنے بندے نال بڑا پیار کردا ہے۔ تے اسم مبارک ہے جیہڑا تسی پڑھو گے تے اللہ مہربانی کرے دا اپنے فضل کرم نال، اپنے حبیب دے صدقے۔ اوہ اسم مبارک ہے جیہڑا سورج گرہن دے درمیان پڑھنا تسی۔ اوہ اسم مبارک ہے یا رحیم، یا رحیم، یا رحمان، یا علی۔ ایہہ تسی پڑھنا ہے 702 واری۔ یا رحیم، یا رحیم، یا رحمان، یا علی۔ 702 واری پڑھنا تسی۔ تے ٹھیک ہے، اگر تہانوں ویڈیو اچھی لگے، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو، فیملی دے نال شیئر کر دیو۔ اگر تہانوں اچھی لگے تے اگے وی شیئر کر دیو۔ مینوں اجازت دیو، اپنا بہت خیال رکھیو، دعاواں یاد رکھیو تے مینوں ایہہ موضوع تے دعا وی یاد رکھیو۔ اللہ حافظ۔